وآلہ وسلم دے کول ایک آن والا ولید نامی آگے کہندا ہے محمد صلی اللہ علیہ وسلم تے کہندا ہے محمد صلی اللہ علیہ وسلم تو کہنا ہے کہ میں اللہ دا نبی ہاں اللہ اکبر اللہ میں اللہ پاک دا نبی ہاں میرے کو اللہ پاک دی طرفوں وحی ہوندی ہے اللہ اکبر اللہ اے ولید نامی اے کہندا انج کرو ساڈا ایک مطالبہ پورا کرو نا آپ فرماندے نے او یار تیرا کیڑا مطالبہ ہے نا اے کہندا انج کرو جے اللہ دے نبی ہو تے چاند دے دو ٹکڑے کر کے دکھا دیو اللہ اکبر اللہ اللہ دے محبوب پیغمبر ساری کائنات دے سردار پیغمبر صلی اللہ علیہ وسلم نے انج کر کے انگلی دا اشارہ کیتا ہے نا اشارہ کیتا ہے تے اللہ پاک نے اپنے محبوب دی لاج رکھ لئیے اور چاند جڑا ہے دو ٹکڑے ہو کے زمین دے اوتے اے بھی میرے محبوب پیغمبر دا موجزہ ہے اللہ اکبر اللہ اور واقعہ میرا جڑا ہے جسم سمیت روح سمیت اللہ اکبر اللہ اکبر اج نبی دے موجزہ میرا دے اوتے اے چند باتاں ہون گیاں خالق کائنات نے پہلے اپنی ذات دا تعارف کروایا ہے پھر اپنے نبی دا تعارف کروایا ہے پھر اپنے نبی دے معراج دا سفر شروع کیتا ہے اللہ پاک فرماندے نے سبحان الذی اسری بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من آیاتنا انه هو السمیع البصیر اور دوستو مسجد حرام یعنی بیت اللہ شریف تو مسجد اقصی تک اللہ پاک نے اپنے محبوب نبی نو سیر کرائی اے سورت بنی اسرائیل دے وچ اللہ پاک نے اور بیت اللہ تو مسجد اقصی تک سیر بیان کی دیئے اللہ اکبر اللہ اور معراج دا سفر جیڑا ہے اللہ پاک نے سورہ نجم دے اندر بیان فرمایا ہے اور لوگوں کے سیر کراؤن والا کون ہے اور رب دا قرآن پاک ادھر توجہ دے نال پڑھیا کرو اور سنیا کرو اے دو چار ایتاں میں تانوں سنا دینا وا اے نبی علیہ الصلوۃ والسلام نو معراج تے بلان والا کون ہے نا اللہ اکبر ذرا رب دے قرآن وال توجہ کرو فرمایا تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر اور سیر کرون والا کون ہے نا رب دا قرآن دسدا پیا ہے او الذی یصورکم فی الارحام کیف یشاء اور جس اللہ پاک نے ماں دے شکم دے وچ صورتاں بنائیاں نے نا اللہ اکبر اللہ ماں دے شکم اندر جن صورتاں بنائیاں نے اے سیر کراون والا کون ہے اللہ پاک نے اپنے قرآن دے اندر دسیا ہے نا اللہ نے نزل القرآن اور جس اللہ پاک نے قرآن نازل کیتا ہے نا اور لوگوں سنو میرے نبی کیسی سیر ہے اللہ پاک نے فرمایا لیلن اور رات نو سیر کروائیے میرے محبوب پاک نبی دے نال محبت دے دعوے کرنے والے ہو میرے نبی دے نال محبت کرنے والے ہو اللہ اکبر اللہ اے رات نو سیر کرائی لیکن ساڈا تے رات نو جناب ٹائم ہی نہیں لگدا اے خصماں نو گانا اے کدرے موبائل بندے پہ گیا ہے اے رات مک جاندی ہے لیکن اے دا کام نہیں مکدا اے دے گلاں نہیں مکدیاں اے دے ڈرامے نہیں مکدے اے موبائل دیاں جناب بدماشیاں عیاشیاں نہیں مکدیاں اے فلماں نہیں مکدیاں اور دوستو اللہ دے قرآن وال غور کیتا کریے نا اللہ پاک اے راتوں رات دا جناب کس طرح تذکرہ کیتا ہے نا اللہ اکبر اللہ اللہ پاک نے رات دا تذکرہ فرمایا ہے فرمایا انا انزلناہ فی لیلۃ القدر اللہ پاک نے قرآن آسمان دنیا دے اوتے نازل فرمایا ہے تے اللہ پاک نے بھی رات نو فرمایا ہے اللہ پاک نے اے راتاں دا کس طرح تذکرہ فرمایا ہے وَمِنَ اللَّيْلِ فَتَہجَّدْ بِهِ نَافِلَةً لَكَ اللہ پاک نے اپنے نبی نو تہجد عطا فرمائیے اے بھی رات نو عطا فرمائیے اللہ پاک نے اپنے محبوب نو معراج کروائیے اے بھی رات نو کروائیے
کروائی سی وہ یہ سمجھتے ہیں کہ اللہ پاک نے سیر محبوب نو کروائیے یہ جناب خواب دے وچ کروائیے اور دوستو اسی اپنے عقیدے دی عکاسی کر لئیے اپنے عقیدے نو ٹھیک کر لئیے اللہ اکبر اللہ اگر خواب دے وچ سیر ہوئی ہوئے دا کوئی فائدہ نہیں اور خواب دے وچ تے تو میں بھی راتوں رات کئی جگہ تو پھر کے آ جانے اور خواب دے وچ تے کئی نتھو پتو ایرے وغیرے بھی کئی کچھ اور دور دراز تک پہنچ جانے نے کہ راتوں رات خواب دے وچ کئی چیزاں ویکھ لیندے نے کئی کچھ کر لیندے نے اللہ اکبر اللہ ایک اللہ کریم قرآن پاک دی سپیشل سورت دا آغاز کردیا ہویا لفظ سبحان استعمال نہ کر دے اگر دے خواب دا معاملہ ہوندا دے اللہ اکبر اللہ اے خواب دے وچ ہر عام شخص بھی پھر تو لیندا ہے نا اللہ اکبر اللہ کدی بندہ دور دراز دی سیر کر لیندا ہے خواب دے وچ بندہ بڑیا بڑیا عہدیاں دے اوتے بھی فیض ہو جاندا ہے اللہ اکبر اللہ اللہ پاک نے یہ کوئی کمال نہیں نا اگر جے خواب دے وچ سیر میرے نبی نو ہوئی ہوئے دوستو اس سیر دی کوئی کمال نہیں دے اللہ پاک نے سیر کمر کرائیے اپنے محبوب پیغمبر نو تے جسم سمیت کروائیے اور روح سمیت کروائیے آقا دے جسم عطر نے بھی سیر